الله أكبر الله أكبر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني علما
اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا وشفاء من كل داء. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من كان يريد العزة فلله العزة جميعا. حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے. درود و سلام نبی مکرم رسول معظم امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے. رحمت اور برکت دی دعا صحابہ کرام، تابعین، تبع تابعین، ائمہ دین، محدثین واسطے. حضرات گرامی قدر، حسب عادت ابتدا دے اندر اے دعائے اللہ اگر اس مجمع دے اندر کوئی بیمار آیا ہے تو انہوں شفا عطا فرما. اگر کوئی پریشان بیٹھا ہے اللہ او دی پریشانی دور فرما. اور اگر کوئی مقروض آیا ہے اللہ او دے قرضے دور فرما دے. آج دے اس خطبہ جمعہ دا جو ساڈا موضوع ہے، عزت کیسے ملے گی، یہ بڑا معاشرتی اور اصلاحی جہا ایک موضوع ہے. دنیا دے اندر انسان اپنی عزت واسطے کی کچھ نہیں کرتا، لیکن ایک گل ذہن چ بٹھا لو کہ عزتاں انسان دے نصیب وچ ادوں ہی آندیاں نے جدوں رب دی طرفوں لبدیاں نے. تے عزت ایک ایسی پیاری چیز ہے، سیانے کہندے نے کہ اینو بناندیاں انسان ساری زندگی لا چھڑدا ہے تے جان لگیاں ایک اکھ جھپکن دے برابر ٹائم لگدا ہے. اور جدو بندے دی عزت دے اتے گل بندی ہے نا، تے تسی اپنے معاشرے وچ عام دیکھے آئے کہ بندہ اپنی عزت واسطے ہو کے اپنا مال، اپنی اولاد، حتیٰ کہ اپنی جان تک جڑی ہے قربان کر دیندا ہے جدو گل او دی عزت دے اتے آندی ہے. تے بندہ ہر ایک کچھ کرنے واسطے تیار ہو جاندا ہے، اور وہ ایکو کوشش ہوندی ہے کہ کسے طریقے دے نال یا میری عزت بچ جائے، میری عزت رہ جائے.
ایک ایسی چیز ہے تے اللہ تبارک و تعالیٰ دے کولو اسی ممبر دے اتے دعا کرنے ہیں یا اللہ سب دیاں عزتاں جڑیاں نے انہوں نے سلامت فرما. یہ ایسی پیاری چیز ہے عزت. پھر وہ بھی ایک مسلمان دی جنہیں کلمہ پڑھے ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ گو مسلمان ہے. ہر ایک بندے دے دل وچ تڑپ ہے تمنا ہے چاہت ہے اللہ مینوں اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما. بندہ ہر ایک چاہندا میں جاواں تڑپ ہے تمنا ہے. ایک ایک وقت دے اندر کنے کنے ہزار اللہ دے اس گھر دا طواف کرتے پے نے پھیریاں پاندے پے نے. اللہ نے انیاں عزتاں اس گھر نوں نصیب کر دتیاں نے. لیکن میری آنکھاں دے سامنے جامع ترمذی دی روایت ہے نبی پاک علیہ السلام نے خانہ کعبہ نو مخاطب ہو کے فرمایا سی کہ تیری عزت تیرا شرف تیرا مقام بہت زیادہ ہے لیکن اے کعبہ یاد رکھیں ایک مسلمان دی عزت اور حرمت اس دے خون دا تقدس جڑا وے مینوں تیری عزت دے نالوں بھی زیادہ عزیز ہے. اور حدیث دے الفاظ نے عام مسلمان دا. تو میرے بھائی اتنے ایک بزرگ بندے دی ایک عزت والے بندے دی ایک بزرگ آدمی دی چٹی داڑھی والے دی معاشرے دے اندر کنی کو عزت ہوئے گی تے رب دے ہاں کننا کو مقام ہوئے گا. تو آئیے اے دیکھیے کہ اللہ دے ہاں عزت والا کیڑا ہے. اساں جا کے پیسہ آ گیا دولت آ گئی مال آ گیا بندہ جہاں باہر نکلتا لوگ سلام کرتے ہیں گزرنے لوگ جناب اٹھ کے ملتے ہیں لوگاں دے جناب جمکٹے نے اگے پیچھے جناب لوگ پھرتے پے نے اسی نو عزت سمجھنے آ. لیکن میرا اللہ جو عزت دینا چاہتا بے او عزت ہو رہا ہے. او عزت ہے بے کہ بندہ رب دے ہاں کسی مقام نو پہنچ جائے کوئی مقام پا جائے اللہ دے ہاں او دیاں عزتاں جڑیاں نے او بن جان. تو اللہ تبارک و تعالیٰ اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے. آؤ اللہ دا قرآن ذرا سنیے. اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کثیرن ابداً الی یوم القیامت و بعدا. نبی پاک علیہ السلام دے نام سن کے درود اسی پڑھنے ہیں رحمت اللہ تعالیٰ ساڑھے دے پا رہے ہیں. نبی پاک علیہ السلام دے اتے اللہ نے قرآن نازل فرمایا ہے فرمایا من کان یرید العزہ فللہ العزت جمیعا. اے دنیا کائنات دیو لوگو اگر تسی عزت چاندے ہو عزت دے طلبگار ہو کہ مینوں عزت مل جائے تے عزتاں ساریاں یاد رکھیا جے رب دے کولوں ملن گیاں. اللہ ول رجوع کر لو اللہ والے لوٹ آؤ اللہ نال اپنا تعلق جڑا وے مضبوط کر لو قائم کر لو. جنہ تہاڈا رب نال تعلق مضبوط ہوئے گا اللہ دے نال جننے تسی جڑ جاؤ گے اللہ فرماندے نے میں اونیاں تہاڈیاں عزتاں دے اندر بلندیاں نصیب کر دیاں گا. میں تہانوں اوناں عزتاں دے اندر تہاڈیاں عزتاں دے اندر میں اوناں ہی اضافہ کر دیاں گا. تے عزت رب دے کولوں ملدی ہے تے اللہ والوں ہے. اے اللہ دا قرآن سنیا جی اللہ کی کہہ رہے نے. اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا میرا قرآن تے سناؤ نا. فرمایا قل اللہم مالک الملک اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. اے اللہ جمیں زمین دی بادشاہی ساری تیرے کول تو بادشاہاں دا بادشاہ ہے. اسی طرح اللہ عزت دے ذلت دا مالک بھی تو ہے. اللہ عزتاں بھی دینا ہے تے تو دینا ہے ذلیل کرنا ہے تے اللہ تو کرنا ہے. اللہ عزتاں ذلتاں دا مالک تو ہے عزت تیرے کولوں ہے. اے ویکھو نا بندہ دعا دی تو جس وقت بندہ جناب وتر پڑھدا ہوندا وتراں دے اندر کی ہوندا ہے اللہ عزت دینا تے تو دینا میں اللہ
اللہ عزت بھی تیرے طرف نے ہر جگہ دے اوتے بندہ عزت دا اللہ دی طرف نسبت کردا پیا ہے تے عزت ہے بھی وہی نے جنیاں رب والوں مل جان تے اللہ فرما رہے نے وللہ العزت ولرسولی وللمؤمنین دنیا کائنات دے لوگو عزتاں جیڑیاں نے وللہ العزت ولرسولی وللمؤمنین عزت اللہ دی ہے او دے رسول دی ہے تے مومنہ دی ہے اللہ تبارک و تعالی نے عزت دی نسبت جڑی اپنے تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرف منسوب کر دیتی ہے نبی علیہ السلام دی طرف عزت دا رخ موڑ دیتا ہے اے دیکھو نا دنیا جہان دے اندر اس وقت جناب اس وقت ایک ایشو چلے آئے کہ فرانس نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جناب فرانس نے اہل فرانس نے اور فرانس دے صدر نے نبی پاک علیہ السلام دی توہین کیتی ہے اور ایسی جیسی کہنے لوگوں کائنات دیو لوگوں سن لو اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت اور آپ دی حرمت آپ دے تقدس دا ذکر اور میرے رب نے قرآن دے اندر فرما دیتا ہے فرمایا لوگوں سن لو واللہ یعصمک من الناس اے میرے پیغمبر توانو اللہ لوگاں دیاں تکلیفاں تو میں نبی پاک علیہ السلام نو اللہ فرما رہے نے میں بچاواں گا تواڈی عزت دا تواڈے تقدس دا تواڈی حرمت دا ذمہ جو ہے وہ سارے دا سارا میرا ہے آج دنیا حیران ہے کہ یہ معاملہ کیوں اٹھیا یہ معاملہ کیوں شروع ہویا فرانس دے صدر نے اتنی جرت کیوں کی کہ سرکاری سطح دے اوپر میرے پیغمبر دی توہین کی گئی میرے پیغمبر دے خاکے شائع کیتے گئے آج تو 4 سال قبل چند مسلمانہ دے ہاتھ فرانس دی ایک صحافی لڑکی جو ہے انہوں نے گرفتار کیتے انہوں نے اغوا کر لیا 4 سال تک وہ لڑکی جڑی ہے ان مجاہدین دی قید دے اندر رہی 2020 دے اندر انہوں نے انہوں آزاد کر دیتا اور سڈنی نام دی لڑکی جس وقت رہا ہو کے فرانس دے اسپیشل طیارے دے اوپر پیرس دے اندر آ کے اتری انہیں اپنے سر دے اوپر دوپٹہ لے آئے پورا وجود جڑا وے آبائی دے اندر ہے انہیں اپنے چہرے نو نقاب دے اندر چھپایا ہے اور پہلا موقع ہے کہ ایک عام شہری دے استقبال واسطے فرانس دا جو صدر ہے یہ اسپیشلی طور تے پیرس دے ایئرپورٹ دے اوپر پہنچدا ہے 2020 فروری دے اندر جس وقت وہ لڑکی جو ہے یہ پیرس دے ایئرپورٹ دے اوپر اتری انہوں نے دیکھا ادھر سارے دا سارا چہرہ ادھر ساری باڈی لینگویج ہی بدل چکی ہے کہا کیا مسئلہ ہے انہیں ایک تاریخی بات کہی کہا میں 4 سال تک انہاں نوجوانہ دی قید دے اندر رہی ہیں اور جنہ دی جوانی بڑی بھرپور سی لیکن قسم خدا بھی انہاں نے کسی نے نظر بھر کے بھی میری طرف نہیں دیکھیا میں اپنی عزت نو کدی اپنے آدھے اندر بھی اتنا محفوظ محسوس نہیں کیا جتنا عزت نو محفوظ میں انہاں دے اندر کیتا ہے انہاں دے اخلاق تو انہاں دے کردار تو انہاں دے انداز تو میں متاثر ہو کے کلمہ پڑھ چکی ہیں مسلمان ہو چکی ہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امتی بن چکی ہیں اس ایئرپورٹ دے اوتے کھڑے ہو کے او ظالم صدر نے الفاظ کہے اگر تو اس نبی دا کلمہ پڑھ چکی ہے پھر مسلمان دیکھن گے کہ میں انہاں دے نبی دے نال کردہ کیا ہے اور پھر سرکاری سطح دے اوتے او ظالم نے سوچی سمجھی سازش دے تحت انہاں میرے پیغمبر علیہ السلام دی توہین کے لیکن یاد رکھیے اور میرے نبی دی عزت دی قسم اور میرے نبی دی عزت دا ذمہ میرے رب دے کول ہے میرے اللہ دے کول ہے اور میرے پیغمبر دی توہین کرنے والے میرے پیغمبر دے خاکے شائع کرنے والے میرے پیغمبر دے متعلق مختلف قسم دی ناسیبہ زبان استعمال کرنے والے اور چاہے کسی سپر پاور دا صدر ہی کیوں ہے انشاءاللہ ذلیل ہو جائے گا کہو انشاءاللہ کہو انشاءاللہ اور اللہ اسی گواہ بنا کے تینوں آنے اللہ تو گواہ رہے تیرے فرشتے اللہ اس مسجد دے اندر موجود نے تیرے نبی دی زبان دے وچ اللہ سی سن چکے ہیں اس مسجد دے منبر دے کول تیرے فرشتے موجود نے اے اللہ تیرے فرشتے بھی اس بات دے اوپر گواہ نے میرے اللہ تو بھی اس بات دے اوتے گواہ ہو جا تیرے نبی دے تو ساڈی جان بھی قربان تیرے نبی تو ساڈا مال بھی قربان تیرے نبی دی عزت تو اللہ ساڈی عزت قربان اللہ کدی ساڈے جیندیاں جی تیرے نبی دی عزت دے اوتے اللہ کوئی حرف آ جائے اسی برداشت نہیں کران گے اللہ
اللہ ساڈی عزت تیرے نبی دی عزت تو قربان اللہ تو اس باب دے اوتے گواہ ہو جا ساڈی جان تیرے نبی دی جان تو قربان اور اس واسطے عزتاں ساریاں دیاں ساریاں اللہ واسطے نے اور او دے رسول واسطے نے میرا اللہ کہہ رہا اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی فرمایا وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون فرمائی عزتاں ساریاں دیا ساریاں اللہ واسطے نے او دے رسول واسطے نے تے مومنہ واسطے نے من کان یرید العزہ فللہ العزت فرمایا کہ جڑا بندہ عزت دی تلاش چاہندا وے اونوں عزت ملے گی لیکن اللہ دے نال اپنے تعلق نو مضبوط کر لے اپنے تعلق نو جوڑ لے میں ایک روایت پڑھنا سب نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اور اکثر محدثین نے اس حدیث دی سند نو ٹھیک آکے آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام تبوک دے موقع تے میرے پیغمبر دے صحابی نے حضرت معاویہ بن ابی معاویہ مدنی رضی اللہ عنہ دنیا تو چلے گئے نبی پاک دا صحابی فوت ہو گیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو حکم دیتا آپ فرماندے نے صفاں بناؤ اپنے بھائی دا اپنے بھائی دا جنازہ پڑھیا جائے گا نبی پاک علیہ السلام دے صحابی دے جنازے دیاں تیاریاں کیتیاں جاندیاں نے اے میرے پیغمبر دا صحابی ہے معاویہ بن ابی معاویہ رضی اللہ عنہ نبی پاک علیہ السلام دے صحابہ بھی جب صفاں بنا لیندے نے میرے پیغمبر جنازہ پڑھاندے نے نبی پاک علیہ السلام جس وقت جنازہ پڑھا کے فارغ ہوئے میرے پیغمبر نے جس ٹائم سلام پھیریا نبی پاک نے پہلی صف دے اندر دیکھیا سید الملائکہ جناب جبریل علیہ الصلوۃ والسلام نے نبی پاک علیہ السلام جناب جبریل نو صفاں دے اندر دیکھ کے حیران رہ گئے نبی پاک فرماندے نے اے جبریل کیا تو میرے صحابی دے جنازے دے اندر شامل ہے ہاں اللہ دے نبی میں تواڈے صحابی معاویہ رضی اللہ عنہ دے جنازے دے اندر آیا رب نے وحی دے نال رب نے مینوں حکم دے کے تواڈے صحابی دے جنازے دے اندر بھیجیا ہے تے اللہ دے نبی جی صرف میں ہی نہیں آیا بلکہ میرے نال 50,000 فرشتیاں دی جماعت بھی تواڈے صحابی دے جنازے دے اندر اتری ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سنیا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمان لگے جبریل میں نے گل تے دسنا اے جڑا میرا پیارا صحابی معاویہ فوت ہویا جدا میں جنازہ پڑھیا ہے اور جدے جنازے تے 7 آسماناں دے فرشتیاں دا سردار جبریل 50,000 فرشتیاں نو نال لے کے اترے آئے اے میرے جبریل اے جبریل مینوں دس تے صحیح او کیڑا ایسا عمل ہے جس عمل دی وجہ تو میرے صحابی نو اللہ نے انہاں مقام تے نیاں فضیلتاں تا کر دتیاں نے اللہ نے انہاں مقام دے چھڑیا ہے اللہ نے انہاں عزتاں دے چھڑیاں نے تے جناب جبریل علیہ السلام فرماندے نے اللہ دے نبی جی سن لو کس عمل دی وجہ تو تواڈے صحابی دی تواڈے اس پیارے پروانے نو اللہ نے مقام تے عزت عطا فرمائی ہے کہ میں 50,000 فرشتے لا کے دے جنازے دے اندر شامل ہویا کہن لگے اللہ دے نبی تواڈا اے صحابی ہر وقت ہی اپنی زبان چ پڑھدا رہندا سی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ دے نبی اے تواڈا صحابی ہر وقت ہی اپنی زبان تے سورہ اخلاص پڑھدا رہندا سی تے رب نے اے سورت دی محبت دی وجہ تو اللہ نے سورت کثرت دے نال پڑھن دی وجہ تو اے سورہ ہر وقت پڑھدا رہندا سی اے دی وجہ تو اللہ نے اینی عزت اینا مقام عطا فرما دیتا ہے کہ میں 50,000 فرشتے لا کے دے جنازے دے اندر شامل ہویا ہاں من کان یرید العزہ فللہ العزت اینا پیارا نبی پاک دا صحابی ہے اور اینا پیارا سورہ اخلاص دے نال ہے اور ٹردا پھردا سورہ اخلاص پڑھدا پیا ہے آندا جاندا سورہ اخلاص پڑھدا پیا ہے اور اللہ نے سورت دے نال دی محبت اینی پسند آئی اللہ نے دے جنازے دے اوتے ہزاراں دی تعداد دے اندر فرشتیاں نو نازل کر دیتا ہے تے اللہ فرما رہا نے من کان یرید العزہ فللہ العزت جمیعا
آؤ میں انہیں صحیح بخاری دی حدیث پڑھ لگا. میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام منبر دے اوپر نبی علیہ السلام نے اجنا چندے دا اعلان کیتا. فرمایا کہ چندے دی ضرورت ہے, پیسیاں دی ضرورت ہے. تے نبی پاک علیہ السلام دے صحابی جڑے نے نبی علیہ السلام دی دعوت دے اوتے چندے دی دعوت دے اوتے گھراں والے ٹر پیندے نے, اور جنوں جو ملدا وے لے کے آ رہا ہے, جنوں جو لبدا وے او لے کے آ رہا ہے. ایتھے دے لوگی پریشان ہو جاندے نے, آئے روز جناب چندے دا اعلان ہوندا پیا ہے. اے جی مولوی صاحب چندہ پہ منگدے نے, اور میں منبر دے اوپر وضو دی حالت دے اندر اور اپنے رب نو گواہ بنا کے گل کرنا پیا وا. اگر تواڈے کول کوئی اللہ دے رستے دے اندر چندہ منگے, پیسے منگے, اوے اللہ دی قسم تواڈے اوتے احسان کردا پیا ہے. او دا تسی پیسے اگر اونوں دیندے ہو, اگر اونوں پیسے دے رہے ہو, اے جی آئے روز مسجد دا سپیکر کھل گیا ہے, اے مسجد دے نال تعاون کیتا جائے. اے مولوی صاحب آ گئے نے, اے مسجد واسطے مدرسے واسطے اپیل پہ کردے نے. اوے اگر اے منگدا پہ اللہ دی قسم تواڈے اوتے احسان کردا پیا ہے. اے تے منگن دے نال اگر تساں 5000 10000 لاکھ 2 لاکھ اگر ادا کر دیتا ہے, تو جڑا بینکاں دے اندر گھر دے اندر لاکھاں روپیہ پیا ہے, اللہ نے او دی وجہ تو ساری کمائی جڑی ہے تہاڈی پاک کر دیتی ہے, پاکیزہ کر دیتی ہے. انہیں تے احسان کر دیتا منگ کے. اس واسطے غصہ نہ کریا کرو, ناراض نہ ہویا کرو, بلکہ خوش ہویا کرو کہ انہیں سانو اس کم دی دعوت دیتی ہے کہ جی دی وجہ تو سارا ہی مال جڑا ہے رب پاکیزہ کر دے گا. تے اللہ فرما نبی پاک علیہ السلام نے اپیل کی ہے چندے دی. اے صحیح بخاری دی میں حدیث پڑھن لگا, نبی علیہ السلام دے صحابہ جڑے نے چندہ لے کے تیار ہیں. ویکھدیاں مسجد نبی دے اندر ڈھیر لگ جاندا ہے, مسجد نبی دے اندر ڈھیر لگ گیا ہے. ہن انہاں دے اندر نبی علیہ السلام دا ایک بڑا ماڑا تے بڑا غریب صحابی ہے. یہ اپنے گھر دے اندر جا کے نے بڑیاں تلاش کیتیاں نے کہ مینوں کوئی شے لب جائے, او شے لے کے میں نبی علیہ الصلوۃ والسلام دے کول چلا جاواں, اللہ دے نبی دی خدمت دے اندر جا کے تے پیش کر دواں. اینے بڑا لبیا, اینوں کوئی شے نہ لبی. اے رات دا ٹائم عشاء تو بعد ایک یہودی دے کول چلا جاندا ہے, آندا تیرا کھجوراں دا باغ ہے تے اپنے باغ دے اندر مینوں مزدوری دے دے, میں ساری رات تیرے باغ دے اندر مزدوری کراں گا, صبح جو ہویا مینوں دے دئی, میں او لے کے اپنے نبی محمد علیہ السلام دی خدمت دے اندر پیش کرنا چاہنا وا. اے یہودی جڑا وے نا, اے دیاں اے محبتاں ویکھ کے, اے دین دے نال اخلاص ویکھ کے تے بڑا متاثر ہویا. او میرے ویر میرے بھائی, اللہ دے دین دے نال مخلص ہو جاؤ. پھر ویکھیا جے رب دیاں برکتاں جڑیاں نے کنج نازل ہوندیاں نے. نبی پاک دا اے صحابی جڑا ہے, اے میرے پیغمبر علیہ السلام دا پروانہ جڑا ہے, اے ساری رات اس یہودی دے باغ دے اندر کم کردا رہیا ہے. اے کم کر کر کے صبح جس ٹائم فارغ ہویا, اس یہودی نے فطرتاً مجبور ہو کے جو انہاں دی عادت ہے او دے مطابق انہیں ایک مٹھ کھجوراں دی بھر کے او دے حوالے کر دیتی ہے. ہمدا جا تیری ساری رات دی مزدوری اس تو زیادہ نہیں بندی, اے لے کے تے چلا جا. اے او تو کھجوراں تھوڑیاں جیاں ایک مٹھی جڑیاں کھجوراں نو لبیاں لے کے نکلدا ہے. اے چلدا چلدا میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر پہنچیا. نبی پاک علیہ السلام مسجد نبی دے اندر تشریف فرمان ہے. ایک طرف او ڈھیر لگا وے جڑا نبی پاک دے صحابہ نے مل کے نبی پاک نو فنڈ دیتا وے میرے پیغمبر دی اپیل تے. اے نبی پاک علیہ السلام دے کول آیا, اے میرے نبی دے جان نثار میرے پیغمبر دے پروانے نے, او شاگرد جنہاں نے پیارے دے کیتی, عمر ساری اندر نظارے دے بیتی, نظارے دے بیتی, اشارے دے بیتی, محمد دے سونے دوارے دے بیتی. نبی جی دیاں فوجاں کی تاراں دے ساتھی, اور راتاں دے ساتھی, نہاراں دے ساتھی. نبی جی دیاں فوجاں کی تاراں دے ساتھی, اور راتاں دے ساتھی, نہاراں دے ساتھی, اور سفر و حضرت غاراں دے ساتھی, اور زندگی دے ساتھی, مزاراں دے ساتھی. اے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے کول آیا آندا اللہ دے نبی تسی میں اپیل کیتے سی میں اپنے گھر دے اندر گیا میں بڑا تلاش کیتا لیکن اللہ دے نبی مینوں باوجود تلاش دے کوئی شے نہ ملی میں ساری رات مزدوری کیتی ہے اے کھجوراں تھوڑیاں جیاں ایک مٹھ مینوں مزدوری ملی ہے اللہ دے نبی جی مینوں اینو موڑیا جے نہ پیچھا نہ واپس کریا جے میں بڑا ہی غریب بندہ ماں بڑا ماڑا بندہ ماں نبی پاک علیہ السلام دا صحابی ہے میرے پیغمبر دا پروانہ ہے اللہ دی قسم میرے نبی دے جانثار صحابی نے اس کائنات دے اندر بڑیاں عزتاں والے نے بڑے مقام والے نے انہاں دے متعلق کسے قسم دا کوئی خیال بھی دل دے اندر نہیں آنا چاہیدا اے میرے نبی دے صحابی نے جڑے زمین دے اوتے ٹر دے پھر دے جنتی نے اے میرے نبی دی او جماعت ہے جڑی میرے نبی نے بڑی محبت دے نال تیار کیتی ہے اے میرے نبی دے او پروانے نے او جڑے میرے نبی نو ہسدیاں ویکھدے نے ہسدے نے روندیاں ویکھدے نے تے روندے نے او اج سرعام میرے پیغمبر دے انہاں صحابہ دے اوتے تبرہ کیتا جاندا ہے او یاد رکھیا جے رب نے قرآن دے اندر ایک اصول قائم کر دیتا ہے او اگر میرے نبی دے کسے صحابی نو کوئی بندہ کافر آکھے گا او آپ کافر ہوئے گا اگر میرے نبی دے کسے صحابی نو نعوذ باللہ منافق آکھے گا او آپ منافق ہوئے گا اگر میرے نبی دے کسے صحابی نو فاسق آکھے گا وہ آپ فاسق ہوئے گا اگر میرے نبی دے کسے صحابی نو جھوٹا آکھے گا نعوذ باللہ وہ آپ جھوٹا ہوئے گا اے میرے پیغمبر دے صحابہ دا مقام تے عظمت ہے اے اصول میرے اللہ نے سورہ بقرہ دے اندر قائم کر دیتا ہے اور میرے نبی دے کسے صحابی دے بارے جو لفظ کوئی بندہ بولے گا وہ آپ ہی وہ بن جائے گا میرے پاک پیغمبر علیہ السلام دے جانثار ایک کھجوراں لے کے ایک مٹھ کھجوراں میرے نبی کو لے کے آیا ہے اللہ دے نبی جی واپس نہ موڑیا جے میرے والوں قبول کر لیا جے اے دیکھیا جے قبول کنج کر کے ہویاں نے آمینہ دے لال علیہ السلام نے جو کھجوراں اپنے ہاتھ دے اندر پکڑیاں نے دیکھ صحابی نو بلاندے نے فرماندے نے کھجوراں پتہ جے کنیاں عظمتاں والیاں نے انہاں کھجوراں دا پتہ جے کی مقام ہے اے میرا پروانہ میرا جانثار اور جڑا ساری رات مزدوریاں کر کے انہاں کو کھجوراں لے کے آیا ہے انج کر اینو اپنے ہاتھ دے اندر پکڑ تے انہاں کھجوراں دے اوتے اے سارے ڈھیر دے اوتے کھلار دے اے جڑا سارا فنڈ جڑا وے مدینے دے وچوں اکٹھا ہویا ہے اے سارا فنڈ جڑا اسی مدینے دے وچوں جمع کیتا ہے اے سارے ڈھیر دے اوتے انہاں کھجوراں نو کھلار دے انہاں چند کھجوراں دی وجہ تو اللہ رب العالمین انہاں دی برکت دے نال سارے ڈھیر نو ہی اپنی بارگاہ دے اندر قبول فرما لوے گا من کان یرید العزہ فللہ العزت اور جڑا بندہ چاہندا نا عزت دی تلاش دے اندر او اللہ دے نال اپنا تعلق قائم کرے او اپنے تعلق نو اپنے رب دے نال جوڑے اپنے تعلق نو رب دے نال قائم کرے اور جنہ رب دے نال تمسک اختیار کرے گا اللہ اونیاں اودیاں عزتاں دے اندر اضافے فرما دے گا آئیے میں روایت سنن ابی داؤد دی پڑھن لگا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا شیخ البانی رحمہ اللہ السلسلہ الصحیحہ دے اندر بھی اس روایت نو لے کے آئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ ذوالجلال اگر دنیا دے اندر جیڑا بندہ اپنے بیٹے نو قرآن دی تعلیم دیندا ہے جڑے ماں باپ اپنے بچے نو قرآن سکھاندے نے قرآن دی تعلیم دیندے نے نبی پاک فرماندے نے قرآن پڑھ جاندا ہے پھر قرآن دا عامل بن جاندا ہے قرآن دے تے عمل کرنا شروع کر دیندا ہے حدیث دے الفاظ کان کھول کے سنیا جے نبی پاک فرماندے نے او دے حلال نو حلال جاندا تے او دے حرام نو حرام جاندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ماں باپ نے اپنے بیٹے نو قرآن دی تعلیم دے چھڑیے قرآن سکھا چھڑیا ہے قرآن پڑھا چھڑیا وے قرآن دی تعلیم دے چھڑیے اینیاں فضیلتاں اللہ نو عطا کردا میرے آقا علیہ السلام فرماندے نے
نے اللہ پھر وہ ماں باپ نو عزتاں کی عطا کر دینے قیامت دا دن ہوئے گا نبی علیہ السلام فرماندے نے دے ماں باپ نو ایسا تاج نصیب کیتا جائے گا اے دے ماں باپ دے سر دے اتے ایسا تاج سجایا جائے گا نبی علیہ السلام فرماندے نے کہ جس دی روشنی جڑی ہے تاج دی دنیا دے سورج دے نالوں بھی زیادہ ہوئے گی اور کیڑا بندہ ہے جن نے اپنے بچے نو دین دی تعلیم دے چھڑی ہے اور قرآن واسطے وقف کر دیتا ہے اور بیٹا جا جا کے قرآن یاد کر قرآن حفظ کر قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کر اور میں شیخ البانی رحمہ اللہ ہے اور سلسلہ صحیحہ دے اندر روایت لے کے آئے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال دے ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا کہ او بندہ بے اولاد نہیں اور جس بندے دے کول اولاد کوئی نہیں ہے جڑا بندے دے کول اولاد نہیں او بندہ حقیقی طور تے بے اولاد نہیں نبی پاک فرماندے نے حقیقی طور تے اتے بے اولاد و بد نصیب بندہ ہے اور جن اللہ نے دنیا دے اندر اولاد بھی دیتی ہے 5-6 اللہ نے بچے بھی عطا فرمائے 7-8 دے بچے بھی نے بیٹے بھی نے بیٹیاں بھی نے نبی پاک علیہ السلام فرماندے نے اس دے باوجود ایدے 7-8 بیٹیاں دے وچوں ایک بیٹا بھی وہ بد نصیب ہو جا تیار نہیں کر سکیا ایک بیٹا بھی ایک بیٹی بھی انجی دی نہیں بنا سکیا انہاں دی انجی دی تربیت نہیں کر سکیا انہوں انجی دی تعلیم نہیں دے سکیا انہوں وہ تعلیم نہیں پڑھا سکیا کہ جڑی قیامت دے دن اللہ دے ہاں اس دے کم آمدی قیامت دے دن اس واسطے نجات دا ذریعہ بندی اور میرے بیٹے میری بیٹی میری بہن میرے بھائی میری بہنہ اور میں تیری دنیا دی تعلیم دے اتے کوئی پابندی نہیں لگاندہ جا جا کے دنیا دی تعلیم حاصل کر میٹرک کر ایف اے کر ایف ایس سی کر بی اے کر بی ایس سی کر ایم اے کر ایم ایس سی کر ایم فل کر پی ایچ ڈی دی ڈگریاں حاصل کر اور دنیا دے ہام دیاں ڈگریاں لے اور لائر دیاں ڈگریاں لے کے آکسفورڈ یونیورسٹی تو آ لیکن ایک بات یاد رکھی اگر قیامت دے دن اللہ دے ہاں اور تیری کوئی تعلیم کم آئے گی وہ آئے گی جڑی تیری دین دی تربیت تیرے ماں باپ کر کے اور تیری دین دی تربیت تینو دین دی تعلیم دے کے چلے گے تینو رب دا قرآن پڑھا کے چلے گے پیغمبر علیہ السلام دا فرمان پڑھا کے تے چلے گے اور یہی وہ تعلیم ہے اور قیامت دا دن ہوئے گا حشر دے میدان دے اندر اور جس وقت تواڈے ماں باپ نو اور میرے اللہ تاج پہنائے گا اور جس تاج دی روشنی اور دنیا دے سورج دے نالوں بھی زیادہ ہے پھر اوتھے عزتاں ویکھن والیاں ہون گیاں تے رب بھی فرما رہے نے فرمایا من کانا یرید العزہ فللہ العزت جمیعا جڑا بندہ عزت چاہندا تے عزتاں ساریاں رب دے کولوں لبن گیاں اللہ والے لوٹ آؤ اللہ دے نال اپنے تعلق جڑے نے مضبوط کر لو آؤ میں پیغمبر علیہ السلام دے فرامین پڑھنا پیا نبی پاک علیہ السلام فرماندے نے عزتاں کس چیز دے نال ملدیاں نے نبی علیہ السلام نے اللہ دی قسم اٹھا کے آکے آئے میرے پیغمبر نے اللہ دی قسم اٹھا کے آکے آئے پھر حدیث دے الفاظ نے نبی پاک علیہ السلام فرماندے نے اور میرے صحابی اگر میں قسم نہ بھی اٹھاواں پھر بھی میں پتا ہے کہ میری گل دے اندر کوئی شک نہیں لیکن میں اس واسطے قسم چکنا پیاواں تسی مزید اس گل دے اوتے پکے ہو جاؤ آقا فرماندے نے اگر کسے بندے دے اوتے دنیا دے اوتے ظلم کیتا جائے اگر دنیا دے اوتے کسے بندے دے نال ظلم ہو جائے زیادتی ہو جائے کوئی بندہ ظلم زیادتی کر گیا ہے اے ظلم نہ کسے دے نال کریا کرو اے بڑا وڈا ہنیرا جے اے بڑا وڈا ظلم اے بڑا وڈا گناہ جے گناہ کبیرہ جے کسے دے اوتے ظلم کرنا کسے دا حق مارنا کسے دی زمین دبانا کسے دا حق اپنے قبضے دے اندر کر لینا اے بڑا وڈا ظلم دے اے بڑی وڈی زیادتی دے اے تو بچ جاؤ اور اللہ کو دعا کریا کرو اللہ سانو مظلوم کر کے مار دیں اللہ ظالم کر کے نہ ماری اللہ جدو دنیا تو جائیے مظلومیت دی حالت دے اندر بے شک چلے جائیے لیکن اللہ سانو ظالم کر کے نہ ماری اے میرے پیغمبر دی حدیث ذرا سماعت فرمایا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے دے اوتے ظلم ہویا تے اس ظلم دے اوتے صبر کر بیندا ہے او صبر کرن والا بندہ بھی جڑا ہے اللہ دا بڑا ہی پیارا ہے او کیسا اللہ دا بندہ ہے تے ظلم ہویا وے لیکن پھر بھی صبر کردا پیا ہے نبی علیہ السلام فرماندے نے میں اللہ دی قسم
قدم اٹھا کے آنا یہ نہیں کہ جناب انہیں گن چک لیے اور گن اٹھا کے 3-4 بندے جڑے نے مار دیتے نے انہیں فارغ کر دیتے نے. یہ رات ہی جناب ساڈے شہر دے اندر 3 سگے بھائی اس زمین دی وجہ تو انہاں نو باندھ کے قتل کر دیتا گیا, مار دیتا گیا. اور یہ کیوں ہو رہا معاملہ, کیوں وجوہات کیا ہیں؟ یہ دی وجوہات ہوئی نے جڑیاں نبی پاک علیہ السلام نے بیان فرمائیاں نے. اے کول شہر موڑ کھنڈا ہے, یہ خبر تسی پڑھ چکے ہو. 5 بندے موڑ کھنڈے چوک دے اندر قتل کر دیتے گئے. وجہ کیا ہے جو نبی پاک علیہ السلام نے فرمایا ہے؟ آقا علیہ السلام فرماندے نے جیدے تے ظلم ہوئے پھر وہ ظلم دے اتے صبر کردا ہے, اللہ دنیا دے اندر اودیاں عزتاں نو 4 چن لگا دیندے نے. اللہ اودیاں عزتاں دے اندر اضافے فرما دیندے نے. اللہ اودیاں عزتاں دے اندر اضافے کر دیندے نے. من کان یرید العزہ فللہ العزت جمیعا. اور جڑا بندہ عزت چاہندا ہے تے عزتاں ساریاں دیاں ساریاں رب دے کولوں لبن گیاں. عزتاں ساریاں جڑیاں نے رب دے کولوں ملن گیاں. او نبی پاک علیہ السلام دے فرامین سنو, نبی علیہ السلام دے فرمان دے نال اپنے سینے نو منور فرماؤ. میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عزتاں کنہ دے حصے دے اندر آندیاں نے تے عزتاں کنج لبدیاں نے. اے نبی پاک دا فرمان جے ریاض الصالحین دے اندر میں روایت پڑھنا سا پیا سنن نبی داؤد دے حوالے دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او جڑا بندہ دنیا دے اندر ہاں نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ ذوالجلال اپنے ایک بندے نو ساری مخلوق دے سامنے بلائے گا. ساری مخلوق دے سامنے بلکہ حدیث دے الفاظ میں ساری جنی بھی رب دی مخلوق ہے ساری مخلوقات دے سامنے اللہ انہاں نو بلائے گا. اللہ اپنے اس بندے نو سب دے سامنے بلا کے اللہ نے ایک آفر دے گا. اللہ فرمان گے میرے بندے میریاں حوراں نے جنت دیاں انہاں دے اوتے نظر مار جنوں پسند کرے گا میں او دے نال تیرا نکاح کر دیاں گا, میں او تینو دے دیاں گا, او جڑی میں تینو عطا کر دیاں گا. اے بندہ بڑا حیران ہوئے گا کہ اللہ سونیا میرا کیڑا ہے ہو جا عمل ہے اور جی وجہ تو مینوں ان عزت نہ مقام دتا گیا ہے. اللہ فرمان گے میرے بندے تو دنیا دے اندر میری وجہ تو میری خاطر صبر کیتا, میری خاطر صبر کیتا, حق تے ہو کے تو غصہ چھڑ دیتا, حق تے ہو کے بولو کی کیتا غصہ چھڑ دیتا, حق تے ہو کے غصہ چھڑ دیتا. اور میرے گھر دے ماحول بھی خراب نے تے غصے دی وجہ تے خراب نے نا. لڑائیاں کادے واسطے گھر دے اندر پیاں نے. اے بیوی نے او گل کیتی ہے جڑی میرے مزاج دے خلاف ہے. اے جناب بیوی کیوں ناراض ہے؟ خامد نے او گل کیتی ہے جڑے میرے مزاج دے خلاف ہے. اور غصے دی وجہ تو گھراں دے اندر جھگڑے بنے نے. ماں باپ جڑے نے بیٹیاں دے نال بچیاں دے نال لڑدے پے نے, بچے ماں باپ دے نال لڑدے پے نے, رشتہ دار آپس دے اندر ایک دوسرے دے نال خفا نے. اے جی او غصہ تے جاندا ہی کوئی نہیں, غصہ ٹھنڈا ہی نہیں ہوندا. ایتھے کئی لوگاں نے جناب مشہور کیتا ہے اے جڑا بندہ غصے والا ہوندا ہے نا بڑا او بڑا کوڑا ہوندا ہے, اور جڑا منافق اور بڑا سچا اور صاف اور ستھرا بندہ ہوندا ہے, اور جڑا بندہ جناب میٹھا ہوندا ہے نا او منافق ہوندا ہے. نعوذ باللہ ہو جے الفاظ نہ استعمال کریا کرو. اور میرے پیغمبر دے نالوں بڑھ کے سچا تے میٹھا کائنات دے اندر اور کون ہے؟ اور جڑے ہر وقت اپنے چہرے دے اوتے مسکراہٹ رکھدے نے, او ہر ایک نو خوش دلی دے نال او دا استقبال کردے نے, ہر ایک دے نال خوش دلی دے نال ملدے نے. اے بالکل غلط بات ہے. اے غصہ تے لڑائیاں دی جڑ, اے غصہ تے قتلاں دی جڑ, اے غصہ تے فساد دی جڑ. تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ فرمان کے میرے بندے تو میرے واسطے اپنا غصہ چھڑ دیتا, تو غصہ ٹھنڈا کیتا تے میری خاطر کیتا. نبی پاک ایتھے کہ بندہ سامنے کوئی ڈاڈا ہے نا سخت بندہ ہے اوتھے اپنے آپ ہی غصہ ٹھنڈا ہو جاندا ہے. مزے دی گل تے ہے کہ بندہ سامنے کمزور ہے ماڑا بندہ ہے کوئی ملازم ہی ہے کوئی نوکر ہی ہے او دے تے غصہ چڑھ گیا تے بندہ غصہ دبا گیا ہے اونوں معاف کر دیتا ہے. ایتھے مزے دی گل ہے کہ غصہ چھڑیا ہوئے تے رب دی خاطر چھڑیا ہے, اللہ دی خاطر انہیں اپنا غصہ جڑا ہے چھوڑ دیتا ہے. نبی علیہ السلام فرماندے نے قیامت دے دن اللہ انہوں عزتاں کی نصیب
تکلیف کرے گا اللہ ساری کائنات دے سامنے انہوں بلائے گا اللہ فرمائے گا جنت دی جڑی حور نو پسند کرے گا اسی تینو عطا فرما دیاں گے من کان یرید العزہ فللہ العزت اور عزتاں ساریاں جڑیاں نے دین دے اندر نے رب نال تعلق قائم کرن دی وجہ تو نے اللہ دے نال جڑن دی وجہ تو نے حافظ ذہبی رحمہ اللہ سیر اعلام النبلاء دے اندر لکھ دے نے اللہ جناب دے علاوہ اس الخابہ دے اندر علامہ ابن اسیر نے بھی نوٹ کیتا ہے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام ہنین تو واپس آ رہے ہیں ویکھیا جے عزتاں کنج لب دیاں نے عزتاں کس طریقے دے نال مل دیاں نے نبی علیہ السلام ہنین تو واپس آ رہے ہیں رستے دے اندر نبی علیہ السلام نے رات دا قیام فرمایا ہے صبح فجر دی نماز دا وقت ہویا سیدنا حضرت بلال رضی اللہ عنہ نے اذان آکھی ہے نبی پاک علیہ السلام دا مؤذن جناب حضرت بلال رضی اللہ عنہ انہاں نے فجر دی اذان آکھی نبی پاک علیہ السلام نے نماز پڑھائی نماز تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم صحرا دے اندر نکل آندے نے صبح دا سہانا وقت ہے نبی علیہ السلام صحرا دے اندر نکلے نے صحرا دی ٹھنڈی پیاری ہوا نبی پاک علیہ السلام نو بڑی پیاری لگ دی پئی ہے اچانک میرے آقا علیہ السلام دے کنا دے اندر ایک آواز پیندی ہے کچھ نوجوان نے او آپس دے اندر جناب حضرت بلال دی اذان دیاں نقلاں پہ اتار دینے اے عرب دے چرواہے نے اے صبح بکریاں لے کے جناب صحرا دے اندر نکل آئے نے اے بکریاں چرا رہے نے انہاں نے جناب حضرت بلال دی اذان دی آواز سنی ہے اور جناب بلال دی اذان دیاں انہاں نے نقلاں اتارنیاں شروع کر دتیاں نے ایک کاندا سنی آواز انج دی آواز سی دو جاندا نہیں انج دی نہیں سی بلکہ انج دی آواز سی تے جاندا نہیں انج دی نہیں سی بلکہ انج دی آواز سی اور 5 نوجوان نے یا 6 نوجوان نے انہاں دے وچوں ایک نے جس وقت نقل اتاری ہے تے جناب حضرت بلال دی نے سیم نقل اتار دیتی ہے اور کئیاں نو رب نے ملکہ عطا کیتا ہوندا آوازاں دا او کسے گلوکار دی آواز سندے نے تے او دی نقل لا دیندے نے او کسے مولوی دی سندے نے تے او دی نقل لا دیندے نے رب نے نقل لان دا کسے نو بڑا ملکہ دیتا ہے اے جناب ایک نوجوان انہیں سیم نقل اتار دیتی ہے آمینہ دلال علیہ السلام سن دے پہنے نبی پاک علیہ السلام مسکرا اٹھ دینے آپ فرمان دینے جاؤ نالی انہوں نے پکڑ کے میری خدمت دے اندر پیش کیتا جائے اے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی اتنی چل لینے ایک ٹیلے دی اوٹ دے اندر اے سارے کھڑے نے انہوں نے پکڑ کے میرے پیغمبر علیہ السلام دے خدمت دے اندر پیش کر دیتا جاندا ہے اے میرے آقا علیہ السلام دے کول آ گیا نے انہاں نے ویکھیا جس وقت نبی علیہ السلام نو تے انہاں نے تھر کمنا شروع کر دیتا ہے اور جب نبی علیہ السلام دی زبان دے اندر مٹھاس بڑی ہے نبی پاک علیہ السلام دے اندر روب بھی بڑا ہے اے میرے پیغمبر دی شخصیت دا حصہ ہے نبی پاک نے فرمایا سینہ نو سرت بالرعب اے میرے پیغمبر دا روب جڑا انہاں دے اوتے طاری ہو جاندا ہے انہاں نے جناب ڈرنا شروع کر دیتا ہے نبی علیہ السلام فرماندے نے اے انجاں دیاں آوازاں کٹ دے سو پہ ذرا دوبارہ پھیر تے نقلاں اتارو انہاں نے جناب چکنا شروع کیتا نبی پاک علیہ السلام نے حوصلہ افزائی فرمائی آپ فرماندے نے ذرا دوبارہ مینوں سناؤ ایک بندہ انہاں دے وچوں اذان پڑھدا ہے نبی پاک فرماندے نے اے بھی نہیں نبی پاک علیہ السلام نے دوسرے دی آواز سنی فرمایا اے بھی نہیں نبی پاک نے تیسرے دی آواز سنی فرمایا اے بھی نہیں نبی پاک نے چوتھے دی آواز سنی فرمایا اے بھی نہیں آخر چل دیاں واری آ جاندی ہے حضرت ابو محذورہ رضی اللہ عنہ دی نبی پاک علیہ السلام فرماندے نے تو پڑھ 14-15 سال دا نوجوان ہے اجے مسائیں بیگ دیاں پیاں نے بڑا پیارا تے بڑا سونا نوجوان ہے نبی پاک علیہ السلام فرماندے نے تو پڑھ اینے پڑھنا شروع کر دیتا اللہ اکبر اشہدو اللہ
الہ الا اللہ نے اذان ساری پڑھی ہے. نبی علیہ السلام فرماندے نے اے ہے جی دی آواز میں سنی ہے اور جنہیں جناب بلال دی نقل اتاری ہے. نبی علیہ الصلوۃ والسلام اگے بڑھے. میرے پیغمبر نے اپنا سجا ہاتھ اٹھا کے اودے سینے دے اوتے رکھ دیتا ہے. وفی روایت اودے سر دے اوتے رکھ دیتا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے ابو محذورہ کلمہ پڑھ لے مسلمان ہو جا. اور ابو محذورہ بیان کردے نے اللہ دی قسم ہے انہاں گلاں تو پہلے نبی علیہ السلام دا ہاتھ میرے جسم نو چھون تو پہلے مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بڑھ کے کسے تے غصہ دنیا دے اندر نہیں سی. لیکن جس وقت انہاں دا ہاتھ میرے سینے دے نال لگا, جس وقت انہاں دا ہاتھ جڑا وے میرے سینے دے اوتے آیا, اللہ دی قسم اسے دم مینوں نبی علیہ السلام نالوں بڑھ کے دنیا دے اندر کسے نال محبت ہی کوئی نہ رہی. دنیا دے اندر نبی علیہ السلام تو بڑھ کے مینوں کوئی پیارا ہی نہیں سی لگدا. نبی علیہ السلام تو بڑھ کے مینوں کسے نال محبت ہی کوئی نہ رہی. فوراً ہی پڑھ اٹھتے نے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کلمہ پڑھ لیا فوری طور تے جناب ابو محذورہ مسلمان ہو گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ابو محذورہ نے کلمہ پڑھ لیا. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے حضرت نبی پاک علیہ السلام فرماندے نے ابو محذورہ نو اذان سکھلائی جائے, اے دے جڑے تلفظ نے نو ٹھیک کیتا جائے, اے دے الفاظ جڑے نے سارے درست کر دیو. نبی پاک علیہ السلام نے صحابہ نے جناب ابو محذورہ نو اذان سکھانی شروع کر دیتی ہے. اور جائیے حدیث دے ذخیرے نو کھولیا جائے. اس مسجد امام و خطیب شیخ عبد الرحمن عصری حفظہ اللہ اس مجلس دے اندر موجود نے. پوچھو انہاں دے کولوں حدیث دے اندر نبی پاک علیہ السلام دے کولوں جتھے جتھے اذان دا ذکر آیا ہے اوے اکاری اذان دا ذکر زیادہ ہے یا دوہری اذان دا ذکر زیادہ ہے. اے نبی علیہ السلام نے جڑی دوہری اذان سکھلائی ہے حضرت ابو محذورہ نو سکھلائی ہے, جڑی اج بھی اہل حدیث دی مساجد دے سپیکراں دے وچوں بلند ہوندی ہے اور جڑی اج بھی ہر ایک مسجد دے وچوں دتی جاندی ہے. دوہری اذان میرے پیغمبر نے حضرت ابو محذورہ نو سکھلائی ہے. نبی پاک علیہ السلام سکھاندے نے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ. اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو محذورہ دوبارہ پھر دوہرا کے کہہ, دوبارہ پھر دوہرا کے کہہ, انہاں کلمات نو دوبارہ پھر اپنی زبان دے وچوں دوہرا دے. اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ. اے جنہاں لائکی تے دا ظلم ہے اور جنہاں نے اس اذان دا شرط انکار کر دیتا ہے. اج دوہری اذان جڑی ہے حضرت ابو محذورہ نے پہلی مرتبہ کلمات صحیح طریقے نال ادا نہیں سن فرمائے, دوبارہ پھر انہاں دے کولوں دہروائے گئے. اور نانا میرے بھائی حضرت ابو محذورہ رضی اللہ عنہ نو میرے پیغمبر نے دوہری اذان سکھلائی ہے. اپنے نام نو نبی پاک علیہ السلام نے 4 مرتبہ اللہ دے نام دینا ہے. اور کلمہ شہادتین جڑے نے 4 مرتبہ دہرائے گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اذان کہلوائی تے میرے آقا علیہ السلام فرماندے نے عزتاں ویکھیا جے عزتاں من کان یرید العزہ فللہ العزت جمیعا. عزتاں اللہ نے کنج کر کے عطا کیتیاں نے. اے چند لمحات پہلے کچھ چند لمحات پہلے اے بکریاں دا کام چرواہا ہے. اے چند لمحات پہلے تے دا نام ہی کوئی نہیں جاندا. اے عرب دا ایک بادیہ نشین دور دراز دا رہنے والا ہے, لیکن اے ہون عزتاں ملن لگیاں نے. نبی پاک علیہ السلام نے چند صحابہ دے ہاتھ دے اندر او دا ہاتھ پکڑایا ہے, فرمایا قریب تے بیت اللہ ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے نو مکے دے اندر لے جاؤ. آقا علیہ السلام فرماندے نے نو مکے دے اندر لے جاؤ. اینو مکے دے اندر جا کے بیت اللہ دا مؤذن مقرر کر دیتا جائے. تے نال میرے آقا فرماندے نے ابو محذورہ اج تو بیت اللہ دے اندر اذاناں پڑھنیاں نے. انہاں پتہ جے نا اہل اسلام سیرت دے علم نال لگاؤ رکھن والے جام دے نے. انہاں فتح مکہ دے فوری بعد پیش آیا ہے. مکہ فتح ہو چکا ہے. نبی پاک علیہ السلام نے حضرت ابو محذورہ نو بیت اللہ دا مؤذن مقرر کر دیتا ہے. نال میرے پیغمبر علیہ السلام خوش
خوشخبریاں سنا رہے ہیں۔ آقا فرماندے نے ابو معذورہ قیامت تک عظام تیرے خاندان دے اندر ہوئے گی، بیت اللہ دی تعظیمی، بیت اللہ دی معظمی تیرے خاندان دے اندر ہوئے گی۔ آج بھی جا کے پتہ کرو کہ بیت اللہ دا نظام خاندان ابو تمیم دے کول ہے کہ نہیں، اے اسے خاندان دا فرد حضرت ابو محذورہ رضی اللہ تعالی عنہ تے رب بھی کہہ رہے ہیں من کان یرید العزہ فللہ العزت جمیعا، فرمائے عزتاں ساریاں دیاں ساریاں رب دے کول نے۔ او عزت چاہندے ہو رب دے نال تعلق قائم کر لو، رب دے نال تعلق مضبوط کرو، جنہ تعلق رب نال مضبوط ہوئے گا دنیا دے اندر اللہ عزتاں اونیاں بلند کرتا چلا جائے گا۔ اللہ کو دعائے اللہ مینوں آپ نو قرآن و سنت دے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔